صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد. الہی اس مادر علمی نو ترقی نصیب فرما. الہی حاضرین دیا دعاواں انتظاماں حاجتاں حسرتاں مراداں بارگاہ عظیم پورے فرما. خدایا دین و دنیا دی بھلائی عطا فرما. اس مادر علمی جامعہ حضرت دے تمام معاونین دے توفیقات خیری اضافہ فرما. جتنے معاونین انہوں نے مرحومین دار دنیا تو چلے گئے خدایا جمالی رحمت دی جگہ عطا فرما. اللہ موت تو پہلے توبہ دی سعادت عطا فرما. خاتمہ بالخیر فرما. حج و زیارات مشرف فرما. آمین دی قبولیت دعا دی استجابت حاجات دی برآوری واسطے مل کے باواز بلند صلوات. ماشاءاللہ. پھر بھی اپنی تمام دعاواں دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات. ماشاءاللہ. ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. یا فارج الہم و یا کاشف الغم و یا موفی یا حی لا الہ الا انت الصلاۃ والسلام علی طبیب قلوبنا و نبی نفوسنا مولانا و مولا الثقلین جد الحسن والحسین ابی القاسم محمد صلوات. وعلى آلہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. ورحمة الله على أحبابهم ومحبيهم وشيعتهم ومواليهم وأصحابهم المكرمين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المبين. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صلوات. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. دعا ہے کریم اللہ سڑ بڑا عبادت شمار فرما اور معاونین دے رزق وچ برکت و وسعت عطا فرما. اللہ دی دھرتی تے زمین دی پشت تے آسمان دے سائبان تلے
رحمان دی اشرف مخلوق دا نام ہے حضرت انسان۔ اللہ نے اپنی اس عزت علی مخلوق نو ڈھیر ساری عزت عطا فرمائی، باقی مخلوقات تے خالق نے اس نو امتیازات عطا فرمائے۔ پہلی عزت جڑی اللہ نے حضرت انسان نو عطا فرمائی، خود قسم چاہ کے پیا فرمیندے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ میں اللہ نو انجیر و زیتون دی قسم، میں اللہ نو مکہ دی عظمت دی قسم، میں اللہ نو کوہ طور دی قسم، میرا بندہ میں اللہ نے تینو خوبصورت سانچے سے ڈال کے انسان بنایا۔ پہلا امتیاز باقی تمام مخلوقات تھے، پہلا شرف حضرت انسان دا کہ اللہ نے ہر انسان نو خوبصورت پیدا فرمایا۔ ہر بندہ خوبصورت ہے، اللہ دی مصوری دا شاہکار ہے، اس دی صنائی دا نمونہ ہے، اور اس دی تخلیق دا شاہکار ہے حضرت انسان۔ ہمیشہ مجلس وہ مجلس ہوندی ہے جس نو جناب سید الساجدین علیہ السلام دی سنت دے مطابق پڑھیا جائے۔ میرے امام نے کیسی مجلس پڑھی، وقت دا حاکم بڑا کرو فرن التخت تے تاج تکبر دے سر تھے، او دے دربارچ خطیب بلکہ ان کیوں نہ خوارے سے خطیب ممبر سلونی زجیرہ جکڑیا ہویا، گلچ وزنی توک، پیرچ بیڑیاں، ظالم دا دربار، لیکن میرے امام نے پہلا خطبہ، پہلا خطاب، پہلی مجلس کس انداز نہ پڑھی؟ اسے دربار علی پڑھی ہوئی مجلس تو باقی تمام مجالس قیامت تک جتنا بھی ذکر ہو سی سنت ہے میرے آقا سید الساجدین علیہ السلام دا، لیکن کس انداز نال اس بے مثال خطیب نے خطبہ بیان فرمایا، کیا انداز اختیار کیتا۔ میرے امام نے دربار یزید اللہ اکبر، میں کیوں نہ تخت تے بیٹھی ہوئے حاکم نے جدہ اسلام دی توہین کی تھی، مقدسات اسلام دی توہین کی تھی، اس کہ کوئی قرآن نہیں، یہ تو بنو ہاشم کا ڈھونگ ہے، اللہ گواہ ہے۔ میں بھی یاد رانا جو وقت دے علی نے خطبے دی ذوالفقار مچایا، وارثی خطیب ممبر سلونی، میرے امام نے کس فصاحت و بلاغت نال اپنی مجلس دا آغاز کیتا۔ پہلا حصہ سید الساجدین علیہ السلام دی مجلس دا مشتمل ہے حمد خدا تے، لہذا میرے محترم سامعین سنت مجلس دا پہلا حصہ ہے اللہ دی توحید بیان کرنا، دوسرا حصہ نگاہ امامت نل میرے امام نے ویکھیا جڑے بازار وچ رش بنا کے کھلوتے ہیں، جڑے دربار وچ رش بنا کے آ گئے، انہاں دے عقلاں تے پردہ پے ہوئے غلط تعلیمات دا، بلکہ انہاں دی عقلاں تے غفلت دا پردہ پے ہوئے۔ میرے امام نے دوسرا کام کیتے، یعنی مجلس دا دوسرا کام ہے عقل تے غفلت دے پے ہوئے پردے نو ہٹانا، حقیقت دا تعارف کرانا۔ میرے آقا علیہ السلام نے اپنا تعارف کرایا، فرمایا میں زمزم صفا مکہ ہلو حرم دا بیٹا، یہ
مومنی سنت مجلس دا دوسرا حصہ ہے تعارف محمد و آل محمد علیہ السلام. صلوات بر محمد و آل محمد. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم. تیسرا حصہ میرے محترم، میرے امام نے اپنے خطاب خطب بیان مجلس دا میرے آقا نے کربلا دی عظیم قربانی دا مقصد بیان کی تھے ماشاءاللہ، اور آخر تے میرے امام نے اپنے باب دی مظلومیت بیان کی تھی. فرمایا میں اس دا بیٹا جس نو این ذبح کیتا گیا جی میں گوس فانگ نو ذبح کیتا جا. چار حصے ہیں سنت مجلس دے میرے محترم. آغاز مجلس وچ اللہ دی توحید بیان کرنا، سبحان اللہ. اس دے بعد ہے اہل بیت اطہار علیہم السلام دی روشن تعلیمات زمانے نو دسنیاں سنانیاں. تیسرا حصہ ہے اہل بیت اطہار علیہم السلام دی قربانی دا مقصد بیان کرنا. چوتھا حصہ ہے اہل بیت اطہار علیہم السلام تی جڑے ظلم امت نے ڈھائے انہوں بیان کرنا. چار حصے بیان کیتے جان تو مجلس ہے سنت سید الساجدین علیہ السلام. اللہم صلی علی محمد و آل محمد. تو میرے محترم پہلا حصہ اس رحمان دے احسانات نو انسان یاد کرے، حق بن دے اور بیان کرے. حضرت جناب داؤد علیہ السلام نو مالک نے فرمایا داؤد جی مالک میری مخلوق دے دل وچ میں خالق دی محبت پیدا کر. حضرت جناب داؤد نے بارگاہ احدیت عرض کی تھی مالک میں کی میں پیدا کر سکدا، دل تیرے قبضے چ، دل تیرے قابو چ، دل نو پھیرن والی تیری ذات. مالک نے فرمایا داؤد میری مخلوق نو میرے احسان بیان کر، میریاں مہربانیاں، میری کرم نوازی، میرا لطف، میرا احسان، اور میں خالق دیاں مہربانیاں میرے بندیاں نو یاد کرا. تو میرے محترم جدہ خالق دی احسانات انسان یاد کرے تو یقیناً محبت خداوندی دل پیدا ہوگی. پہلا انعام ہے اپنی اس عظیم مخلوق تے مالک دا اس صفحہ ہستی تے آباد رہن علی پہلا احسان ہے حضرت انسان تے کہ مالک نے ہر بندے نو خوبصورت پیدا فرمایا. حضرت جناب لقمان حکمت دا بہت بڑا نام. بندے آکھیا جناب لقمان حبشی آئے، بندے آکھے تھوڑیاں گلاں سنیاں جان، کمال دی گفتگو ہے جچی تلی نپی سلجھی، بڑی حکمتاں میز تے سونیاں گلاں تساں بڑیاں سونیاں کر دیو، لیکن تھوڑے والے پاسے ویکھیا جائے تو تھوڑے قیافہ اچھا نہیں. حضرت لقمان فرمایا جڑی اگلی گل کیتی ہے یہ مینوں آکھیا یا بنان والے نو پیاد ہے. لہذا پہلا انعام ہے اپنی مخلوق تے خالق دا بہترین انداز وچ انسان نو پیدا کیتس. لا شے تو شے بنا کے، قطرہ حقیر تو ڈھیر وڈی شے. قطرے نو خون، خون نو لوتھڑا، لوتھڑے نو گوشت، گوشت وچ رگاں دا جال، پھر پوسٹ. فکسونا لحما فخلقنا الانسان سویا، میں سونے اندازے نال انسان بنایا. اور پھر میرا محترم اسے تخلیقی انسان تے خالق نے فرمایا، اللہ گواہ ہے میرے محترم اگر اس دی توحید دا بیان پڑھیا جائے نا دل وچ خداوند قدوس دی محبت پیدا ہوندی ہے. او دے احسانات نو ویکھ کے انسان دا سر جھک ویندے. بلند و بالا آسمان پیدا کیتا، زوفشاں سورج مہتاب دیاں کرناں، دریا دی روانی، سمندر دی طغیانی، پہاڑاں نو قد قامت بلبل نو ترانہ، اشجار و اسمار و
حجر اور پھر درختن سبز رنگت عطا فرما کے کائنات دی ہر شے بڑائی درند چرند پرند درند سمندری مخلوق پیدا کیتی تا تو سرا تو عرش اولا تک دے خالق نے کمال دی مخلوق بڑائی حضرت انسان جب بندہ پیدا کیتا پھر فرمایا فتبارک اللہ احسن الخالقین کتنا ہے برکت والا ہے اللہ جس نے خوبصورت انسان پیدا کیا اللہ اکبر تکبیر اللہ اکبر اور بسم اللہ یا رسول اللہ خالق اکبر دی مشروطی واسطے محمد و آل محمد تے بلند تر سلوات دوسرا احسان میرے محترم میں تو بطور میزبان حاضر ہویا ہوں میں نے حکم آئی بھائی جان تشریف لے آن اللہ انہوں نے سلامت رکھے بڑا دور دا سفر کر کے آن میرے علاقے دی زینتن خالق نہ دے توفیقات دی خیری چیز اضافہ فرمائے دوسرا احسان اس کمزور مخلوق تے خالق دا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَا فرمایا میں اولاد آدم نو تاج کرامت عطا فرمایا پہلا احسان ہر بندہ خوبصورت دوسرا احسان مالک دا ہر بندہ عزت والا ہر بندے دی عزت ہے ہر بندہ قابل احترام ہے ہر بندہ معزز ہے تیسرا احسان مالک دا اپنی اس بہترین مخلوق انسان تھے اللہ نے ہر انسان نو مقدر والا پیدا کیتے شقی و بدبخت پیدا نہیں فرمایا اور میرے محترم سامعین اے مقدر علی لکیر مالک نے ہاتھ دی ہتھیلی تے نہیں بڑھائی اے مقدر بڑا بلند جگہ تے رکھس اتنے بلندی تے عزت علی یہاں تے رکھی اس پھر فرمائے اس میں نہ چاہندہ تیری عزت علی پیشانی در در تے جھک دی پھرے میں اللہ بڑائی اپنے سجدے واسطے محمد واجل فرجو بھائی نو زیادہ انتظار نہ کراما ڈیر سارا پڑھ گیا تھوڑا جیاں پڑھنا ہے اللہ تھوڑی میری اس لمحے نو عبادت شمار فرمائے تھوڑی میری عاقبت بخیر فرمائے اللہ اخروی نجات عطا فرمائے چاند عزتاں دے بعد میرے محترم اس دا عظیم احسان ہے اس مخلوق تے اور پھر اس زندگی دے بعد خالق نے موت علی سفر پیدا فرمایا موت علی سفر جس دی تیاری واسطے اللہ نے انبیاء علیہ السلام جیسی عظیم مخلوق پیدا فرمائی پھر صحائف سماویہ نازل فرمائے پھر تمام صحائف و کتب دی سردار کتاب قرآن عطا فرمایا دروازے نبوت بند ہو وین دے بعد بھی انسان نو تنہا نس چھوڑیا دروازے امامت کھول کے پھر جب تک زمانہ باقی ہے ایک ہادی دا وجود باقی رکھ دیتا اس ہادی برحق نام نامی حضرت امام زمان علیہ السلام اللہم صلی علی محمد آل محمد وجل فرج ہم تو تے میں بے وارث نہیں یہ مذہب بے وارث نہیں اس دی تعلیمات بے وارث نہیں اتنا آسان کم نہیں کوئی بندہ اٹھ کے اس مذہب حق دی تعلیمات نو مسخ کرنا شروع کر دے بے ضرورت نہیں کسی خداوند عالم نے بزرگان اور علماء حقہ تو ان میں عطا فرمائے
مراج اعظام عطا فرمائے، اللہ بزرگان نو صحت و سلامتی عطا فرمائے۔ آخری پیغام میرے محترم تمہیناً گزارشات ہے، ایک پیغام پچھلے سال بھی ایک پیغام عرض کیتا آئی، اس سال بھی ایک پیغام عرض کرنا چاہنا۔ اللہ دے پاک حبیب نے شیطان نو ویکھیا اور اس دے بڑے برے حالاتن، وجود کمزور جیاں، نبی معظم فرمایا جڑی تیری حالت بنی ہوئی دا سبب کیا ہے؟ اس کہ اللہ دے نبی تھوڑی امت دے بندے تھوڑی امتی جدہ 6 کام کر دینا مینوں بڑی تکلیف ہوندی ہے، اور دشمن خدا اور رسول نو مزید تکلیف دے بھی ہے۔ او دشمن جڑا تھوڑے میرے بابے دا دشمن، تھوڑے میرے ایمان دا دشمن، اس وقت 6 کام جدہ تھوڑی امت دے لوگ کر دن میں بڑی تکلیف ہوندی۔ پہلا کام اس وقت ہے جدڑ بھی آپس مل دن پہلے السلام علیکم آدن، ایک دوجے نو سلامتی دی دعا دین دن، اللہ کی تم پہ سلامتی ہو۔ یہ سلام کرنا میرے محترم بہت بڑی نیکی ہے، راہ لگدی نیکی ہے، مفتی نیکی ہے، اور میں یاد رہنا یہ سلام کرنا یہ واحد سنت ہے جس دا ثواب واجب نالوں زیادہ ہے۔ سلام کرنا سنت 70 نیکیاں، جواب دینا واجب 30 نیکیاں۔ اس کے جدنی مل دن سلام السلام علیکم ایک دوجے نو آدن، میری واسطے بڑی تکلیف دا سبب ہے، اور اس السلام علیکم کتنا عظیم سلام ہے۔ اہل بیت اطہار جدن بھی اکٹھے ہو منا ایک دوجے نو سلام السلام علیکہ یا رسول اللہ، زندگی بھر حسنین دے نانے دا معمول رہا، کوئی بندہ میری آقا تے سلام کرنے پہل نہیں کر سکے۔ مولا امیر المومنین علیہ السلام فرمائے نسی دیوار دی اوٹی چوک کھلون دے آسے یکدم سامنے آکے اللہ دے نبی تے سلام کر سائیں، حبیب خدا فرمائے دیوار دی اوٹی کھلون اللہ میرا تیرے تے سلام ہو گئے۔ اللہ اکبر، اچھا اچھا، بسم اللہ، اے سبحان اللہ۔ توجہ ہے میرے محترم، سلام کر دن میں نو تکلیف ہوندی۔ معصوم فرمایا جدہ مشکلات ود جان، پریشانیاں ود جان، تسی سلام عام کر دیو۔ گاڑی چ داخل ہوئے باپ بیٹے تے سلام، بیٹا باپ تے سلام، اہل خانہ تے سلام، یہ السلام علیکم میں آدھا راندہ جنتیاں دا سلام ہے، قالو سلاما سلاما، جنت ایڈی پرسکون جگہ دا نام ہے جتھا سلامتی ہی سلامتی ہو سی، اور تے ایک بیت مومن سلام کر سکے۔ دوسرا کام جڑا میرے واسطے وجہ تکلیف ہے، میں بڑی تکلیف ہوں، جدڑ بھی نمہ کم کرن ابتدا بسم اللہ الرحمن الرحیم تو کر دے، میں نے حکم جلدی کرو بس میں اپنے مقصد تیار ہے۔ تیسرا کم سلام دے بعد مومن ایک دوجے نل مصافہ کر دیں، بڑے خلوص نل معصوم فرمائیں دو مومن ایک دوجے نل مصافہ کریں، انہیں دو مومن دے مصافے نال ہاتھ دی رگڑ نال خوشبو پیدا ہو دیئے، فرشتے پوچھ دن مالک خوشبو کیسی، آواز قدرت دیئے زمین تے دو علی علیہ آپس باہم محبت دا اظہار پہ کر دینا، انہاں دو ہاں دے ہتھاں دی رگڑ نال خوشبو پیدا ہو رہی ہے۔ فرمایا زیادہ ثواب اس نو ہے جڑا مصافح زیادہ خلوص دا مظاہرہ کرے۔ ترے کم ہو گئے، سلام مصافہ، ہر کم دی ابتدا بسم اللہ الرحمن الرحیم۔ چوتھا کم اللہ دے حبیب ایڈے سیانن تیری امت دے لوگ ایڈے تیز ترارن، اگلے دن دا کم جدا کرنا ہوئے نا، وہ اگلے دن دا کام اللہ تے چھڑ دیں دن، میری مداخلت دا کوئی کونا نہیں چھڑ دے، جدڑ بھی اگلا کام کرنا نا دن انشاءاللہ انشاءاللہ دا لاکھ لا چھڑ دیں، میری مداخلت دی کوئی گنجائش نہیں چھڑ دے۔ پنجواں کام
جڑا میرے واسطے وجہ تکلیف ہے جدن بھی تھوڑا نام سن دین تھوڑے تے درود پڑھ دین محمد آل محمد وجل چھواں کام آخری گزارش شیطان کہ میرے واسطے وجہ زحمت و تکلیف ہے جدن بھی کوئی خالق دی نافرمانی قربان وقت بغاوت تے ڈٹے نہیں راندے میں ویدنا شاملے پھر اللہ دی بارگاہ سار سجدے معافی مانگ لیندن اللہ تم سلامت رکھے اہل بیت اطہار دا صدقہ اللہ انہا 6 کمت سن کار بند فرمائے بڑی میری نجات فرمائے او خدین بچی آئی این علی دے اللہ اکبر این نبی دے کہہ نبی دے پتری نہیں رلے جی میں علی دی عزت لیاں دیاں رلیاں سبحان اللہ بڑا اوکھا دین بچائے علی و اولاد علی تیرے میرے تائیں دین محفوظ حالتی چے سونیاں گلاں اے اچھیاں باتاں اے زندگی دا ڈھنگ اے بہترین تہذیب تمدن اے خوبصورت زندگی گزارن دے طریقے کیویں پہنچے میرے محترم زمانہ در پہ آئی اے اچھیاں گلاں نہ پہنچن اہل بیت اطہار نے کنبہ قربان کر کے تھوڑے میرے تائیں دین حق مبین پہنچائے تھوڑا جی اندازہ کریے کھجا علی دی عزت علیہ دیاں کھجا بازار شام ایک روایت پڑھنی اللہ تھوڑی میری دعائیں قبول فرمائے نبی دا صحابی سہل بن سعد ید میں بازار شام اچ داخل ہویاں سجا ہویا بازار زرق برق لباس خوشیاں دے شادیاں تے شادمانے جام شراب دے پہ چل دے آئے میں ایک شامی کو پوچھے کیڑی عید ہے شامی عید عید نہیں بادشاہ نو باغی تے فتح ہوئی ہے اللہ اکبر ایک سطر روایت دی بادشاہ نو فتح ہوئی ہے اسی دی خوشی دا اہتمام ہے سہل بن سعد دے میں کوشش کی تھی بازار دی بھیڑ ہٹائی میرے دل لے چاہیے لٹی ہوئے قافلے دا کوئی سالار میں نو ملے میں ویکھاں پوچھاں اد میں بھیڑ ہٹائی بازار دی ڈٹھے سید الساجدین تے نگاہ ہوئی حالت کیڑی آئی میرے امام دی گل وچ وزنی توق ہاتھے چھت کڑیاں پیرچ بیڑیاں اجڑا ہویا پور سر نوکے نیزہ تھے ساداب دے سہمے ہوئے بچے بدماشاں دی بھیڑ بازار دا عجیب ماحول علی دیاں پرددار دیاں سہلہ دے میں جناب سجاد تے سلام کیتے کہہ دی میرا سلام علیہ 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 چاچا سہل میں دئی سلام سالہ دے میں حیران ہو گیا کون ہے منو چاچا سجن علیہ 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 سجن میں سجاد قیامت دا منظر یاد میں کس نہ قتل آیا جس تے چھوٹی بچی قید آئی میں قریب گیا میں قریبی کوئی حکم ہوئے میں تیرے نانے دا صحابیاں لگوائے تھوڑے جیڑیاں تسیاں پھاڑی نہیں مگیا اولے اولے آلے منت لاجے کوئی درہم دینار پیسے دے مڑے پومنی اس سپاہی نو دے میرے بابے دے سر علی سانگ راشا لے پھاسے میں بابے دا مزاج جان دیا میرے بابے قرآن پڑھنا ہے لوگ میرے بابے دو ایک سے سادہ پردہ بچوے سی سالہ دے میں سپاہی دی منت کی تیرے راشا لے پاسے سانگ لے جا سال ابن سعد روایت کریں دے میں نٹھے دو عورتیں جڑیاں چھت کھلو دیا ایک پوچھ دیا کہندہ سارے نال علی عودت دسیں دیئے حسین دا سارا عورت دیئے اندے پیو دنا
رہی عورت جھٹ جھکی ہے ہاتھ چ پتھر